میں اس وقت درس قرآن دے اندر تلاوت کیتا ہے۔ اللہ رب رحمان دے مقدس قرآن دا چوتھا سپارہ، سورت دا نام آل عمران۔ اللہ والو، رمضان المبارک دا جو آخری حصہ، آخری عشرہ گزر رہا ہے، جس دی تاک رات 23ویں رات گزر چکی ہے۔ خوش نصیب مقدراں والے وہ لوگ نے جنہاں نے اس رات اللہ دے حضور او دے گھر دے اندر اس رات نو او دی عبادت وچ گزاریا، اور خوش نصیب نے او لوگ جنہاں فجر دی نماز با جماعت ادا کر کے اللہ دے حضور حاضری دے کے اللہ دے سامنے التجا کیتی، اللہ ساڈی حاضری قبول فرما لے۔ میرے بھائی، اپنی چند مروزات گزارشات پیش کرن تو پہلے ایک بات دی التجا کر لینا مناسب سمجھنا کہ میں 4 سال گھر دے اندر نظر بندی دے گزارے، اسے دوران 1.5 سال تو میں فالج دی بیماری وچ مبتلا ہاں۔ دوران گفتگو کسے وقت زبان دی لکنت دی وجہ تو الفاظ دی ادائیگی پوری نہیں ہوندی، تے میرے بھائی اللہ دی رضا واسطے اس میری کمزوری نو، میری بیماری نو اللہ دی رضا واسطے معاف کر دے آجے، اور دعا کرو کہ اللہ مکمل صحت عطا فرمائے، تاکہ میں او دا قرآن، او دے نبی دا فرمان پہلے دی طرح تسا لوگا تک پہنچا سکاں۔ میرے بھائی، اے دنیا ایک ساز و سامان ہے، دنیا چند دن دا کھیل تماشا ہے، ایتھے ہر چیز عارضی ہے اور فانی ہے، ہمیشہ واسطے کوئی چیز ایتھے نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین موجود نے، سوال کر دینے، یا نبی اللہ، سب کہو صلی اللہ علیہ وسلم، سانو دسو دنیا کس چیز دا نام ہے؟ آپ خاموش نے، عرشاں تو جبریل امین آ گیا، اللہ دا قرآن لے کے، اللہ دا فرمان لے کے۔ دنیا دیاں چیزاں، دنیا دی حقیقت کس چیز دا نام ہے؟ زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا۔ دنیا کس چیز دا نام ہے؟ انسان اندر میری بیوی ہونی چاہیے، والبنین میرے بیٹے ہونے چاہیے نے،
والقناطیر المقنطرتی، میرے کول دنیا دا مال و دولت ہونا چاہیے، من الذہب والفضہ، میرے کول سونا تے چاندی ہونا چاہیے، والخیل المسومہ، میرے کول گڈیاں سواریاں ہونیاں چاہیے نے، والانعام والحرس، میرے کول مجھاں گاواں بھیڈاں بکریاں ڈاچیاں ہونیاں چاہیے نے۔ اللہ فرماندے نے والحرس، پھر بندہ مربع زمینہ کوٹھیاں بلڈگاں اینا دی خواہش کردا ہے، ذالک متاع الحیات الدنیا، یہ سب کچھ مل جائے لیکن یہ سب کچھ دنیا دا سامان ہے۔ دنیا دے اندر سب تو بہتر سامان کی ہے، الدنیا کلھا متاع، ساری دنیا ساز و سامان ہے، وخیر متاع الدنیا، دنیا دا سب تو بہتر سامان المرأۃ الصالحہ، آقا فرماندے نے نیک بیوی یہ نیک عورت جڑی یہ دنیا دا سب تو بہتر سامان ہے۔ آقا نیک عورت دیاں نشانیاں کی نے؟ جگاں دے پیر فرماندے نے اذا سلت خمسہا، نیک عورت دی پہلی نشانی 5 وقت دی نماز بھی ادا کر دی ہوئے گی، وصامت شہرہا، دوسری نشانی رمضان المبارک دے روزے بھی رکھ دی ہوئے گی، تیسری نشانی وَأَحْسَنَتْ فَرْجَهَا، اپنے وجود اپنے پردے دی اپنی شرمگاہ دی حفاظت بھی کر دی ہوئے گی، وَأَطَاعَتْ بَالَهَا، اپنے خامد دی فرما برداری بھی کر دی ہوئے گی۔ جس عورت دے اندر یہ 4 وصف ہونگے، یہ 4 خوبیاں ہونگیاں، کل قیامت دا جدو دن آئے گا، اللہ دا دربار ہوئے گا، اللہ سانو سارے اس دن کامیاب فرما۔ اللہ دا دربار ہوئے گا، جنت دے سارے دروازے کھول دیتے جانگے، نمازی نو باب الصلاۃ وچوں، حاجی نو باب الحج وچوں، زکات دین والے نو باب الزکات وچوں، حج کرن والے نو باب الحج وچوں، جہاد کرن والے نو باب الجہاد وچوں، آواز پائے گی اینا دروازیاں چوں ننگ کے جنت دے اندر داخل ہو جا۔ پر لوگو نبی پاک دا فرمان نوٹ کر لو، خاص کر میریاں ماما تے بہنا اس گل نو نوٹ کر لین۔ آقا فرماندے نے جیڑی عورت دے اندر یہ 4 وصف ہونگے، 4 خوبیاں ہونگیاں، اللہ تعالی جنت دے سارے دروازے کھول کے اس عورت نو مخاطب ہو کے فرمان گے، اے عورت جدے اندر یہ 4 خوبیاں نے، آج میری جنت دے سارے دروازے کھلے نے، جدے وچوں تیرا جی کردہ میری جنت وچ داخل ہو کے میری جنت دی وارث بن جا۔ صرف جنت دا داخلہ نہیں ملے گا، آقا علیہ السلام فرماندے نے جیڑیاں جنت دے اندر 70 حوراں ملنیاں نے، اللہ اس نیک عورت نو اونا دا سردار بنا دے گا۔ اللہ ساڑیاں ماما پہنا دے اندر بیٹیاں دے اندر
साडे घर वालियां दे अंदर ये सारियां सिफतां पैदा फरमा। एक औरत दुनिया ते गुजरी है, नबी दी बीवी है, नबी दे खानदान दी है, अल्लाह दा एक नबी है। अल्लाह ने बेटे भी अता कीते ने, अल्लाह ने दुनिया दा माल और दौलत भी अता कीता है, अल्लाह ने मुरब्बे ज़मीना भी अता कीतियां ने, माल डंगर भी अता कीता है, नौकर चाकर भी अता कीते ने। शैतान वेख के सड़ गया, बेईमान जल गया ते आंदा अल्लाह ए तेनू तां याद करदा एदे कोल दुनिया दा सब कुछ मौजूद है, कदी एदे कोलों खो ना, फिर मैं वेखा तेनू किवें याद करदा। अल्लाह मैनू जरा मोल तां दे। अल्लाह फरमांदे ने बदनसीबा मेरी गल सुन लै, जेड़ा मेरा होएगा ओ हर हाल विच मैनू याद करेगा, ओ मेरे दरवाजे ते आएगा। जा तेनू इजाजत ने जो कर सकना कर गुजर। इन्हें इंज कीता, नबी दे बेटे खाना खा रहे ने एक छत दे थल्ले, इन्हें आके उत्ते छत सुट दी, बेटे सारे फौत हो गए। इन्हें जाके जेड़े जानवर ने डाचियां गावां ने उन्हां नूं इन्हें हलाक कर दिता। उधरों एक नौकर आके आंदा, अल्लाह दे नबी जी तुहाडे बेटे इंज करके फौत हो गए ने। दूसरा आके आंदा, अल्लाह दे नबी जी तुहाडे सारे जानवर हलाक हो गए ने। एक तीसरा आया आके आंदा, अल्लाह दे नबी जी तुहाडे सारे नौकर चाकर भी हलाक हो गए ने। ते अल्लाह दे नबी एक गल करदे ने, अरशां वाले आ रब्बा तू गवाह हो जा, अगे जेड़ा वक्त मैं अपने जानवरां विच खर्च करदा सा, जेड़ा वक्त अपने बेटियां विच खर्च करदा सा, जेड़ा वक्त अपने नौकरां चाकरां विच खर्च करदा सा, अरशां वाले आ रब्बा अज दे बाद ओ वक्त भी मैं तेरे जिक्र विच खर्च करांगा। अल्लाह ओ वक्त मैं तेरी याद विच गुजारांगा। इन्हें एक गल जदों सुनी होर ज्यादा परेशान हो गया। इन्हें बदबख्त ने नबी पाक दे जिस्म दे उत्ते फूक मार दी। नबी दे जिस्म विच छाले बन गए, नबी दे जिस्म ते बीमारी आ गई। बीवियां 4 ने, 3 बीवियां तलाक लैके चलियां गईयां, एक बीबी मगर रह गई जड़ी नबी दी बीवी है, एदा नाम है माई रहमत सलामुल्लाह अलैहा। एक कौन है? जनाबे यूसुफ अलैहिस्सलाम दी पोती है। ते वक्त गुजरदा गया, टाइम गुजरदा गया, एक दिन नंगेया, 2 दिन नंगे, 1 साल नंगेया, 2 साल नंगे, 5 साल गुजरे, 10 साल गुजरे। बीमारी वधदी जा रही है, दिन ब दिन बीमारी विच इजाफा हुंदा जा रहा है। अल फतह मस्जिद दे अंदर आउन वाले हो, कुरान दियो परवाने हो, जरा हदीस दी गल नोट कर ले आजे। जेड़े बंदे नू बंदा मुवाहिद होवे, अल्लाह सारियां नू मुवाहिद बना। आमीन बुलंद आवाज ना कह दे। बंदा मुवाहिद होवे, ओनू अगर एक दिन बुखार चढ़दा, तरगीब व तरहीब दी रवायत, एक दिन बुखार चढ़न दे नाल अल्लाह ओदे 1 साल दे गुनाह मुआफ कर देंदे ने।
مومن بندے نو کنڈا بھی لگے تے او دے گناہ معاف ہوندے نے۔ نبی دی بیوی ایک دن عرض کر دیاں نے اللہ دے نبی جی دعا کرو اللہ صحت عطا کر دے وے، اللہ تندرستی دے دے وے۔ تے نبی آندے نے اے رحمت ہمت ہار گئی ہے، حوصلہ ہار گئی ہے، اے رحمت جننے سال میں تندرستی دے گزارے نے اگر انہیں سال میں بیماری دے کٹ لما تے سودا مہنگا کوئی نہیں۔ تے مولانا ایسے بادی ترجمانی کر دینے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنہ تائیں آکھیا دعا کرو اللہ سے دے دے تے اللہ دے نبی آندے نے آکھیا پیغمبر تُویں لے لے طلاق نی چلی جا پے کے میرا توڑ جا ساکنی میں آپی پیا کٹا جیویں کرے رب پاک نی تے تکلیفاں اٹھاویں نائی تے فرما بردار ہے نا بیوی فرما بردار نیک عورت سنیا جا مائی رحمت چانگرا ماریاں رب دے حبیبات تو صدقے میں واریاں سنیا جا مائی رحمت چانگرا ماریاں رب دے حبیبات تو صدقے میں واریاں لے کے طلاقاں چلیاں گئیاں نے ساریاں کھٹیا تے اونا کچھ نائی میں کی کرانگی میں کرانگی خدمت جب تک رب نباوے گا کرانگی خدمت جب تک رب نباوے گا کڈ لوے جان یا آرام تاوے گا چھڑ کے توانو جاندی نائی تے آندی کیے زخمان تھی حضرت نام ناک منہ وٹانگی فرما بردار بیوی زخمان تھی حضرت نام ناک منہ وٹانگی رونال پیڑ ہووے جبنال چٹانگی خدمتاں خامدیاں کر کے جنتا میں کھٹانگی موقع لے آندہ اللہ سائیں وقت گزردہ پیا ٹیم ننگ دا پیا اپنے خامد دا پیٹ پالن دے پاروں لوکاں دے گھراں وچ جا کے مزدوریاں کر کے جیڑی وہ اجرت دیندے نے او کھانا لے آ کے اپنے خامد نو کھلاندیاں نے آپ بھی کھاندیاں نے دن گزرے ٹیم گزرے ایک دن دا وقت آیا اللہ دے نبی نو قضائے حاجت دا معاملہ جدو پیش آیا آواز دین دینے نی رحمت نی رحمت نی رحمت تے مائی رحمت کول نہیں مزدوری کرن گئیاں نے لوکاں دے کراں وچ تے اللہ دے نبی انج کر کے ایک مار دینے اللہ اگے ایک آرزو کر دینے اللہ اگے انی مسانی الضر وانت
ارحم الراحمین۔ اللہ مینو شیطان نے چھو لیا، اللہ میرے اتے اپنا رحم کر دے، اللہ اپنا فضل کر دے۔ اللہ فرماندے نے ارکز، اے میرے ایوب زمین اتے اپنی اڈی مار۔ اللہ سونیا 18 سال ہی لنگ گئے نے اڈیاں مار دیاں، اللہ دن بھی گزرے نے راتاں بھی گزریاں نے، اللہ زمین تے اڈیاں وجدیاں رہیاں نے۔ جواب آندا اگے اڈیاں اپنی مرضی نال ماردا سیں بیماری دے ایام وچ، اج میرے ایوب اپنی اڈی میرے حکم نال مار۔ جدو زمین اتے اڈی ماری تے کی ہویا، زمین وچوں پانی دا چشمہ چل پیا۔ اللہ فرماندے نے ہاذا مغتسل بارد و شراب۔ اے میرے ایوب، اے جڑا چشمہ پھٹ پیا اے دے نال نہا بھی لے، غسل بھی کر لے، تے اس پانی نو پی بھی لے۔ اللہ پانی پیواں گا تے کی ہوئے گا؟ فرمایا جدو پانی پی لویں گا اندر دیاں بیماریاں ختم ہو جان گیاں، جدو اے دے نال غسل کر لیں گا باہر دیاں بیماریاں ختم ہو جان گیاں۔ مائی رحمت مزدوری کرن گئی ہے، مزدوری کر کے واپس آئیاں نے، اینا دے آؤں تو پہلے پہلے اللہ نے صحتاں بھی عطا کر دیتیاں نے، اللہ نے تندرستیاں بھی عطا کر دیتیاں نے، تے جنت دے وچوں ریشمی لباس کھل دیتا ہے۔ تے جناب ایوب علیہ السلام او لباس پا کے بہ گئے، مائی رحمت آئیے پردہ کیتا لگیاں آ رہیاں نے، تے آ کے اینا نوی پوچھ دیاں نے وے اللہ والیا کتے ایتھے میرا ایوب تے نہیں ویکھیا؟ تے اللہ دے نبی فرماندے نے نی رحمت میں ہی ایوباں، تے مائی نو نہیں پتہ لگا، مائی دیاں اکھاں دے سامنے میں نبی نہیں پتہ لگا، جنی دیر تک اپنا تعارف نہیں کروایا مائی نو پتہ نہیں لگا۔ فرماندے نے رحمت میں ہی ایوباں، تے آندیاں نے اینے سال بیماری وچ گزرے نے، آندیاں نے وے اللہ والیا دکھی بندیاں نو مذاق نہیں کری دے، دکھیاں دے نال ایویں دیاں گلاں نہیں کری دیاں۔ جناب ایوب فرماندے نے رحمت ذرا پردہ ہٹا کے ویکھ، عرشاں والے نے صحتاں عطا کر دتیاں نے، تے جدوں ویکھیا تے آندیاں نے اللہ تیرا شکر ہے، اللہ بیماریاں دین والا بھی تو وے، تندرستیاں عطا کرن والا بھی تو میں۔ ادھروں بیٹھ گئے گلاں باتاں ہون لگ پیاں، تے قرآن دیو پروانیو ذرا گل نوٹ کر لو۔ اللہ فرماندے نے اے دنیا دے لوگو جنہ میں اپنے ایمان والے بندے نو دکھ دینا اونیاں او دیتے رحمتاں بھی کرنا، جنیاں او دیاں آزمائشاں ہوندیاں نے اونے او دے درجے بلند ہوندے نے، جننے کسے دے امتحان زیادہ ہوندے نے اونے او دے مرتبے رب دے دربار چے بلند ہوندے نے۔ اللہ نے کی کیتا اسمان تو سونے دیاں ٹڈیاں دی بارش پا دیتی،
اے ٹڈیاں جیڑیاں کپڑے ٹکدیاں نے اللہ نے سونے دی بارش پا دیتی تے نبی ایوب فرماندے نے رحمت انج کر جھاڑو پھڑ انہاں ٹڈیاں نو اکٹھیاں کر انہاں جھاڑو مار کے انہاں نو اکٹھیاں کر دے اماں جی انج کر کے جلدی دے نال جھاڑو مارن لگ پیاں اللہ آسماناں تے مسکرا پے اللہ فرماندے نے اے میرے ایوب لالچی نکلے ہیں ذرا گل نوٹ کرے آجے اے میرے ایوب لالچی نکلے ہیں انہاں نو اکٹھیاں کرن لگ پے ہیں جلدی دے نال عرض کر دینے اللہ میں لالچی نہیں نکلیا تیری رحمت اکٹھی پیا کرنا مائی رحمت ایک دن محنت مزدوری کر کے واپس آ رہیاں نے رستے دی اندر شیطان ملیا ایک بابے دی شکل بن کے ایک اپنے والو بزرگ دا روپ تار کے ملیا تے آندہ نی رحمت اپنے خامد نو جا کے کہے فلاں جگہ دوتے ایک بوتے اوتے چڑھاوا چاڑے تے انہوں صحت مل جائے گی جی میں اج ساڑیاں کئی بیبیاں آپس وچ بیٹھیاں ایک گلہ نہیں کر دیاں نی تو فلانی جگہ تے جا کے مانجا رکھیا فلانی جگہ تے جا کے بوکر رکھیا تے تیرا کام ہو جائے گا تیری بیماری مک جائے گی میرے بھائی ایک کام کرنا نہیں بیماری بھی رب والوں صحت بھی رب والوں شیطان دا سب تو بڑا جال عورت دا ذریعہ ہوندا ہے کیونکہ عورت جلدی گلاں وچ آ جاندی ہے شیطان نے بی بی نو ورگلایا اماں جی نے اوویں آ کے گل حضرت ایوب نہ کر دیتی کہ اللہ دے نبی جی اس طرح ایک بابا ملے ہے انہیں منو ایک گل کہی ہے کہ تسی اے کام کرو اللہ دے نبی نے گل سنی تے فرماندے نے رحمت او بھائی مان تیرے وال بھی پھیرا پا گیا یعنی تیرے وال بھی دال آ گیا تے سن اللہ منو صحت دیوے الفاظ ذرا بولیا جے کی آکھیا منو کون صحت دیوے ایک وری ذرا پیار نال پھر کہہ لو صحت کون دیوے میرے اللہ گواہ ہو جائے جننے بھی بیٹھے نے ایک کہہ رہے نے صحت دین والا میں اللہ میرے سمیت جننے مسلمان بیمار نے اللہ انہوں صحت عطا فرما اللہ دے نبی فرماندے نے رحمت منو تندرستی اللہ دے دوے تے میں تندرست ہو کے تینوں 100 درہ ماراں گا تینوں کی کراں گا 100 کوڑا ماراں گا ان تواڈی میری پنجابی زبان وچ گل اج دی نہیں سی جیڑی آندی لے میں تیرے نال دن رات کھاپنیاں پئی تیرے تونے تونیاں تینوں سامبنیاں تے تو منو سامبن دا صلہ اے دیں گا آندیاں نے اللہ دے نبی جی اللہ توانو صحت دے دوے 100 چھڑ کے 1000 مار لے آجے آجے فرما برداری اللہ نے صحت دے دیتی تندرستی مل گئی ایک دن بیٹھے نے فرماندے نے رحمت میں ایک قسم چکی سی
او یاد ہی کی سی قسم بول لو 100 کوڑا مارنا ہے۔ نبی پاک دی حدیث ہے جیڑا بندہ منت مند ہے کوئی نیک اگر او دا کام ہو جاوے انہوں چاہیے نیک منت اپنی پوری کرے۔ اگر کوئی بندہ بد منت مند ہے انہوں چاہیے اس بد منت تو بعد آ جائے او برا کم نہ کرے۔ تے مائی رحمت نبیان دے خاندان وچوں میں خامد دی تابع آدارے آندھی آنے اللہ دے نبی جی تو انہوں گل یاد ہے تے میں حاضر ہاں منو 100 درہ مار لو آج دی نہیں جے خامد غصے وچ آ کے کہہ دے کہ میں تینوں 2 لا دینیاں نے اگوں جواب نہیں میرے پراواں دا نہیں پتا میرے پراواں دا نہیں پتا منو لا کے تے ویکھ ذرا میرے اینے پرا نے تیری بوٹی بوٹی نہیں لبنی او پرا نہ ہوئے بگیاڑ ہوئے کے آکھیا اللہ دے نبی جی میں حاضر منو 100 درہ مار لو عرشہ تو آواز آندی ہے خبردار میرے ایوب میں رب گوارا نہیں کردہ اے دے جسم دوتی ایک درہ بھی لگے اینے جنی تیری خدمت کیتی ہے اینے جنہ تیرا ساتھ دیتا ہے میرے نبی اپنی قسم پوری کر لیکن طریقہ میں دس دینا وَخُذْ بِيَدِكَ زِغْسًا فَضْرِبْ بِهِ وَلَا تَحْنَثْ إِنَّا وَجَدْنَاهُ نعمل اب اے میرے ایوب ایک بوکر لے 100 تنکے والی انہوں انج کر کے کھلار لے یعنی 100 تنکا بن جائے اپنی بیوی دے جسم تے لا کے پیچھے کر لے تاکہ تیری قسم بھی پوری ہو جائے تیس فرما بردار بیوی نو کو تکلیف بھی نہ آوے میرے بھائی دوسرا واقعہ سن لو ذرا اللہ دے نبی مدینے اندر تشریف فرمانے اللہ منو تو انو مدینے دی حاضری نصیب فرمائے 12 بجے دا ٹائم میں دروازہ کھڑکیا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی انہا پوچھ دیا نے من دکل باب ہوئے تے کونے اگو جواب ملتا ہے ام المومنین میں خولہ آئیاں اماں جی فرماندیاں نے کیڑا ایسا کو مشکل مسئلہ پیش آگیا ہے نبی پاک نو تسی دن دے ویلے بھی آرام نہیں کرن دین دے تے مائی خولہ آن دیئے اماں عائشہ صدیقہ تو انو کی پتہ ہے میرے اتے کیڑے دکھ آگئے نے میرے اتے کیڑیاں پریشانیاں آگئیاں نے نبی پاک علیہ السلام نو اٹھایا تے مائی خولہ میرے آقا دے کان دے کول اپنا منہ کر کے ہولی ہولی گلاں کر لگ پئی اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے وارشاں والیا تیری قوت سماعت تو صدقے جاواں میں کول بیٹھی نے دیاں گلاں نے سنیاں اللہ تو عرش بری تے رہ کے اے دیاں گلاں سن لیاں نے تے مائی
کی آندی ہے اللہ دے نبی جی میرا خامد وڈیرا ہو گیا ہے انہیں غصے وچ آ کے اج مینو اے کہہ دیتا ہے تو میرے واسطے انجے جی میں میری ماں ہے انتی کا زہرا علیہ امی تو میرے اتے انج حرام ہے جی میں میری ماں حرام ہے اللہ دے نبی جی میں سکھ دے دن بھی گزارے نے کوئی گل نہیں وڈیرا ہو گیا ہے غصے وچ آ کے ایک گل کہہ دیتی ہے اللہ دے نبی جی میں انہوں چھڈ کے جانا چاہندی جے اج دی ہوندی نا اج جڑا ٹائم ہن پیا لنگدا اے سانو آزادی دتی جائے میرا مرض تے میرا جسم تے میری مرضی پروانیوں قرآن دیو اللہ نو گواہ بنا کے جواب دے دیا جے نیک تیاں پہنا بیٹیاں ماواں دا ایک کام نہیں جیڑیاں اسلام والیاں نے اونا دا ایک کہنا نہیں اللہ سانو اینا کولو بچا کے رکھے آندیاں نے اللہ دے نبی جی میں سکھ دے دن گزارے نے تے کوئی گل نہیں جے غصے وچ آ کے انہیں کہہ دیتا ہے تے اللہ دے نبی جی میں انہوں چھڈ کے جانا ایتھے گل ایک ہور سمجھ لیا جے اے گل میں ایتھے ختم کرنی ہے اللہ دے نبی جی انہیں منو غصے وچ کیا ہے کئی بندے آ کے پوچھ دے نے مولوی جی فلانے بندے نے غصے وچ آ کے طلاق دیتی ہے تے یارو طلاق بندہ دیندہ ہی غصے وچ ایمان نہ سوچے آجے ذرا کدی کسے نے انج بھی آکھے ہے کہ آج منو تیرے اتے پیار بڑا آیا تے جا تینو طلاق دیتی طلاق دیندہ ہی بندہ غصے دے حالت ویچے آقا فرماندے نے خولا تیرے خامد نے تینو یہ گل کہہ دیتی یہ تے میرے کو لے دا حال بولیا جے نا لفظ بڑا پارا جے گل عقیدے دیجے نبی نے کہہ دیتا ہے خولا اے دا میرے کو حل نہیں ہولی بولو مسیتو آواز باہر نہ جائے اے گل میں نہیں کہہ رہا اے گل رب دا قرآن آندا ہے آقا فرماندے نے خولا میرے کو اس مسئلے دا آنکھو جی اسائیں بولنا ہے تینو کیوں سدے ہے خولا میرے کو اس مسئلے دا حل ہن مولوی میرے اتے فتوہ نہ لا دے یزدانی آندہ سی نبی کو حل نہیں یزدانی نہیں کہہ رہا رب دا قرآن کہہ رہا ہے آقا فرماندے نے خولا اے دا میرے کو حل کوئی نہیں تے بی بی آندی اللہ دے نبی جی جے حل کوئی نہیں تے منو دسو میں انہوں چھڑ کے جانا کوئی نہیں اللہ نے جبرائیل نو کل دیتا فرمایا جا میرا قرآن لے جا قد سمی اللہ قول اللتی تجادلک فی زوجہا وَتَشْتَكِي إِلَى اللَّهِ وَاللَّهُ يَسْمَعُ تَحَاوُرَكُمَا إِنَّ اللَّهَ سَمِيعٌ بَصِيرٌ اے میرے نبی میں رب اسمان تو
तेरे वाल अपना पैगाम कलना पिया। ए बीबी जेड़ी तेरे नाल बैस मुबासा करदी सी पई, मेरे नबी मैं रब ने एदियां गल्लां सुन लईयां ने, मेरे आ सोहणिया इनू कह दे जाके अपने खामद नू आखे या 2 महीने दे रोजे रखे, एक गल या 60 मिसकीनां नू खाना खवावे, या एक कैदी आजाद कर दे। किन्नियां चीज़ां? 3। ऐ जे फरमा बरदार बीबी आंदी अल्लाह दे नबी जी मेरा खामद वडेरा बड़ा हो गया, रोजे रख सकदा? जे अज दी हुंदी ते आंदी कीतियां भुगते। इनू कौन आंदा सी मैनू आखे, हुण कह लिया सू हुण भुगतदा फिरे। अल्लाह दे नबी जी ओ 2 महीने दे रोजे रख सकदा नहीं। आका फरमांदे ने ओनू कह एक कैदी आजाद कर दे। या नबी अल्लाह इन्नी भी ताकत नहीं। तीसरी गल आका फरमांदे ने खौला जी आका फरमाया ओनू कह 60 मिसकीनां नू खाना खवा दे। आंदियां ने अल्लाह दे नबी जी 3 कम्मां विचों किसे दी भी हिम्मत तौफीक नहीं। आका फरमांदे ने बह जा अल्लाह को सबब लाएगा। एक सिहाबी आया, इन्हें खजूरां दा टोकरा चुकिया सिर ते, आके आका अलैहिस्सलाम दे सामने पेश किया। सोनिया ए खजूरां ने ते वंड दियो। आका फरमांदे ने खौला जी आका मैं इत्थे ही मौजूद हाँ। आका फरमांदे ने खौला ए खजूरां दा टोकरा चुक लै, अपने खामद नू कह मदीने दे मिसकीनां विच वंड दे। वाह अल्लाह जिथे साडियां रूहानी मावां लेटियां ने इन्हां दी कबर ते करोड़ां रहमतां नाज़ल फरमा। आंदियां ने अल्लाह दे नबी जी पूरे मदीने विच साडे नालों वड्डा मिसकीन ही कोई नहीं। आका फरमांदे ने खौला जा घर ही लै जा, आप ही खा लिया जे अल्लाह गुनाह मुआफ कर देवेगा। कुरान दी एक आयत सुन लो जरा, इन्नल मुस्लिमीन वल मुस्लिमाती, आखो सुभान अल्लाह। सुभान अल्लाह इस नीयत ना कहना एदा मान है अल्लाह तू पाक है। की मान है अल्लाह तू? फिर एक बारी अल्लाह तू ए जिन्ने बैठे हो ना अल्लाह तू गवाह हो जाए कह रहे ने अल्लाह तू पाक है। जदों असी बार बार आखांगे अल्लाह तू पाक है, अल्लाह तू पाक है, अल्लाह तू पाक है। ओ कुरान दी ओ परवानेओ मिन्नू यकीन है ओ भी खुश हो के कह देगा ओए अज मेरा कुरान सुन के जान वालियो तुसी भी गुनाहां तो पाक हो। ईमान दा दसो असी करोड़ां वरी आखिए, अरबां वरी आखिए, खरबां वरी आखिए, ओ एक वरी कह देवे कि तुसी गुनाहां तो पाक हो ते काम बन जाएगा, इंशाअल्लाह बन जाएगा। अल्लाह फरमांदे ने इन्नल मुस्लिमीन वल मुस्लिमाती वल मुमिनीना
والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. اللہ اے جیڑیاں نشانیاں تو اس آیت وچ بیان کیتیاں نے اللہ ساڈے ساریاں دیاں بیٹیاں ماواں بہناں بیویاں نو اللہ ساریاں نو عطا فرما. المرأة الصالحة اذا صلت خمسها وصامت شهرها واحسنت فرجها 5 وقت دی نمازی ہوئے گی, رمضان دے روزے رکھن والی ہوئے گی, اپنے وجود پردے دی حفاظت کرن والی ہوئے گی, وَاطَاعَتْ بَالَهَا اپنے خامد دی فرما برداری بھی کر دی ہوئے گی. جیڑی عورتیں کرے گی اللہ انہوں جنت دا داخلہ بھی عطا کرنگے تے جنت دیاں جیڑیاں 70 حورا ملنیاں نے اللہ اونا دی سردار بھی بنا دے گا. اللہ منو تو انو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.